پیر میر علی شاہ صاحب نو زیارت ہوئی تے فرمانے لکھیا پڑھیا سب بلا رہی ایک نام سجن دا گھا رہی رگ رگ تے لولو ساہاں نال دل لگیا بے پرواہ نال کیتی بھج کے وانگ کباب ہوئے پیتے بعد شراب خراب ہوئے سرشارتے بےتاب ہوئے انہاں خونیاں مست نگاہ پیر میر علی شاہ ایک جھلک ویکھی تے فرماندے پڑھیا لکھیا سب بلا رہی تے علم دی آکڑی اس وقت تک ہوندی جس ویلے محبت رسول سینے چ نہ ہوے اعلی حضرت بریلوی حج تے گئے نا تے سامنے کھڑے ہو گئے مواجہ شریف دے تے عرض کی تھی حضور زیارت کراؤ خواب وچ تے کئی باری ہوئی دیدار آج سامنے چاہیدا رسول اللہ نے نہ کرایا تے اعلی حضرت بریلوی جا کے نعت لکھ دیتی وہ سوئے لال ہزار پھرتے ہیں تیرے دن ہے بہار پھرتے ہیں نعت پڑھتے جب آخر تے پہنچے نا کوئی کیوں تیری بات پوچھے رضا تجھ سے کتے ہزار پھرتے ہیں جب اعلی حضرت بریلوی یہ لفظ کہتے حضور سامنے جلوہ گر ہو گئے اور میں عباس بھائی احمد رضا اس تو بڑی گل نہیں کر تجھ سے کتے ہزار پھرتے میں احمد رضا حضور تینوں دیدار کیوں کران تیرے جو ہزار ہے تے کتے پھرتے